ہاں وے کلو، ایہہ ایتھے دوپہری کی کریندا بیٹھا مسیت؟ ایتھے چکی کوئی نہیں چلاونی؟ ہیں؟ چکی کوئی نہیں چلاونی؟ چکی؟ ہاں۔ بھلا توں مینوں ایہہ دس، اللہ دے گھر چ جو میں آیا بیٹھا، تے میں شادی ہال چ آیا بیٹھا، بھئی جیہڑی ایتھے مینوں کسے دی دعوت ہے، تے میں دعوت بھیڑن آیا بیٹھا؟ دانی وی نہیں سوانی ہے۔ ہن اس آکھیا اپنے ولوں ویکھ، بھئی توں ایہو جیہا سوال کریندی پئی ہے، تینوں شرم تے حیا کوئی نہیں آوندا پیا؟ ہائے ہائے، توں تاں کابلی دے مرید مچھر گیا ہے۔ میں تینوں کیہڑی ایڈی کوئی اوکھی گل کر لئی؟ تیرے کول ایہہ پچھیا بھئی دوپہر توں مسیت وچ کی کریندا بیٹھا ہے تے چکی کوئی نہیں چلاونی۔ اوئے اساں غریباں دانے پیہاونے ہوندے نے، گھر روٹی پکا کے کھاونی ہوندی ہے۔ تے تینوں ایہہ وی پتہ ہے بھئی روزے ہن پئے تے شامی کہیں دے کول منگن جاساں، اگلے آکھسن ماہ رمضان وچ انہاں دے گھر آٹا نہیں لبھدا۔ ایڈا اوکھا نہ ہو، میں تیرے کول کوئی ایڈا اوکھا سوال نہیں پچھ لیا۔ ہاں، توں مسیت وچ بیٹھ کے کریندا کی بیٹھا؟ دعاواں میں دینا، جیہڑے اگلے کیتے ہوئے گناہ نا، ہاں۔ او سوہنے اللہ تولوں بخشیندا پیا۔ اچھا۔ تے اللہ تولوں منگدا پیا، اللہ دی ذات آ، توں ایسا جیون ساتھی دے، اچھا۔ جیہڑا نہ مارے نہ کٹے۔ ہاں۔ جس ویلے جاواں بسم اللہ، بسم اللہ، بسم اللہ کرے، تے اینج مینوں تلیاں تے چائی ودی ہووے۔ وے میرا سوہنا، وے میرا شہزادہ، انہاں کماں توں پرہیز کرنا ہووے نا، حرکت ہی ایسی نہ کریں۔ ہاں۔ جس ٹائم سوانی دے گھر آیا، اوہنوں پیار کیتا، اوہدے نال پیار دیاں گلاں چار کیتیاں۔ میں روندا کیوں پیا؟ روندا پیا، سوانی ہووے تے بسم اللہ تیرا۔ سوانی وی کوئی نہیں۔ سوانی سدھے تائی، او تاں اللہ دے گھر چ دوپہری مندن آیا بھئی۔ انشاءاللہ گل ہو جاویں، دوپہری زوال دے ٹائم کیہڑی سوانی ملنی؟ دمی نال بہوں رش ہوندا ای ایتھے۔ اچھا۔ اذاناں توں بعد لوک نمازاں تے آ جاندے نے۔ تے میں بندیاں دے وچ ایہہ گل کراں، مینوں 12 بجے پتہ کیہڑا رش ہوندا ای؟ ہیں؟ شیطان دا رش ہوندا ای۔ اے بلا خدا دی۔ ہاں، او شیطان ہن تیری کنی تے چڑھ ویسی۔ ہیں؟ تیری کنی تے چڑھ ویسی، اس ٹائم مسجد نہ بیٹھا کر۔ چلو ٹھیک ہے، ہن میں نا ساجرے آوساں۔ ہاں، تے آئی کیویں؟ میں آئی آں موں چکی دے پر بھئی چلاویں آ یار، مینوں آٹا پیہ کے دے چھوڑ۔ ہاں۔ مینوں ایہہ وی پتہ بھئی ماہ رمضان، کہیں دے گھروں آٹا منگن جاویں، اگلے آہندے نے انہاں نوں انہاں بے تکیاں چ ایہہ وی کوئی نہ آئی بھئی چلو روزے رکھنے آلے ماہ رمضان کو من آٹے دا پوا کے پہلے رکھ۔ روزہ ہے ماشاءاللہ۔ ماشاءاللہ سارے روزے تے بڑے سرمے سہیلی کیتے ہوئے نے، روزے راستے تینوں تے عاشق نوں ویکھن جاؤ۔ وے، ہیں؟ میرے چ ایہو جی عادت کوئی نہیں ہوں۔ مینوں ایہو جی گل نہ کیتی کر، ماشاءاللہ میں بڑی غیرت مند عورت ہاں۔ اچھا ٹھیک تے جا مڑو، پچھلے پہر چکی چلاونی۔ پچھلے ٹائم؟ ہاں۔ میں پچھلے ٹائم تے لتاں چ ہی ٹر ویندی ہے۔ اس ٹائم بندے نوں روزہ لگ ویندا، توں وت میں صحیح طرح سفر کر۔ تے وار دوار دیداں بڑیاں پتیاں ہن، تے پرات لے جاویں تے اتھوں بھرا لیا۔ ہک تینوں گل کراں، ہاں۔ او دور وگ گئے نی، اگے دور ہن نی بھئی کوئی اواڑ گواڑ دیگ پکاوے آ، کوئی خیرات کرے آ نا، او چار قدم ٹر کے دوئے گھر جا اپڑیندے ہن، او ثواب حاصل کریندے ہن۔ اج کل دے جیہڑے بندے نا، ہاں۔ او پکیندے نے تے اپنے منہ ہی سٹیندے نے یا اپنی جیہڑی بلادری کٹھی کر لئی، اواڑ گواڑ۔ ہاں، اے گل کیتی اے، توتی بلادری نوں سد لینا۔ ہاں۔ انہاں دے او جر بھر تے آکھنا اساں اللہ واسطے دی دیگ پکائی۔ دنیا تے او دور ختم ہو گیا، او کھا گئے کاں کتے۔ ہاں، چل ٹھیک ہے، جا تو وے نہیں تاں سن مسیت تے تلو تینوں سدی ودا۔ ایویں میرے اُتے بدنامی لگدی ہے، تینوں پتہ۔ چپ کر، میرے تے بدنامی کوئی نہیں لگنی۔ او توں تاں سوانی ہے، میرے پلے تے راہسی۔ تے میرے پلے کی راہسی؟ مرد دی تاں وت ہی زیادہ ہوندی، سوانی دی تاں زیادہ خراب ہوندی ہے۔ اچھا؟ ہاں۔ چلو مڑ اس گل دا وی نہ پتہ۔ سوہنیا اللہ۔ تائی لولی، لنگڑی، انھی، کانی۔ تائی چاہندی ہے جس ویلے گھر وڑاں تاں تے وے بسم اللہ، وے بسم اللہ شترے توں آ دیاں۔ ہاں، اے چائیں گل پٹھے۔ اے کنجر ملک کدھر کھلوندا ہے؟ او میری تے ریڑھی کڈھی کھلوتے نے۔ پٹھے سارے کھوا چھوڑے نے، چا چا کے گھتی کھلوتا، چا چا کے گھتی کھلوتا۔ او چھوہرا، اج کے نا، اے تے ہن پتہ نہیں کیہڑا حلقہ وڈھی کھلوتا ہے دھمی نور پیر دے ویلے نال۔ اے میں حلقہ وڈھی کھلوتا کہ ممے پاولی کول میں 10 مرلے لئے ہن پٹھیاں دے۔ توں میں آ اشارے نہ کرے ہاں، تے میں چاٹ نہ الارے ہاں۔ آ پیراں وے نے، پیراں دے۔ او واجد، بڑا کی کردا پیا؟ بزرگ بندہ ہے۔ اے بزرگ ہے، اے بزرگ ہے، اے شیطان بزرگ۔ میں جو آپ پٹھے لائے ہن۔ او میرے پٹھے چا کے گھتی کھلوتا، میرے پٹھے چا، دھمی نور پیری دے ویلے نال۔ ادوں ویکھنا ہوندا، ہاں، ویکھنا کتے چیں چیں گمدا پیا، بڑا اڈا پیا، اوندی لت بانہہ بھج، جے ایتھے دا پتر ودا ہوندا نا تے لگ پتہ جاوے آ۔ کہ او کی کر لوے؟ کی کر، تے اوئے لگ کر دے آ۔ او تیرے کھنے پھکے آ۔ او تیرے میں پھاڑا مارنا۔ کی کردا پیا؟ کھچ ولے۔ ٹھہر نا۔ اک منٹ ٹھہر نا توں۔ آئے، بھوئیں کے نہ دیے، آ جے نہ توں بس بننے والے۔ اے لمبرا دی نہیں؟ ہاں۔ اے اک میں کلے پٹاؤں آ تیرے۔ گل کی ہے؟ لمبرا تو دتی ہوئی ہے، وی نہ تیری مننی ہے۔ توں وی ہتھ لا لیا کر، میں جے توں تھبی کے روز کے گت لئی کر۔ اوئے میرے 10 مرلے میں ممے پاولی کول لے۔ اوئے 10 مرلے تے میں 6 مہینے دا سندا پیا، وی توں 10 مرلے پٹھے نے۔ کیوں نہیں شاباش؟ گل تاں کیتی ہو نا چھوہر۔ چوری پٹھے کرنے۔ اپنا توں وی اپنا دھندا کر۔ ایویں کہ بلا نوں۔ نہیں، مرنا کوئی نوں، قبر وچ اک دے جانے، چوں کدھاں دے جا کے متھے لگنے۔ چاچا توں جا گھر۔ اے ایویں ڈرامہ۔ نہیں، اینوں کھلوون دے، اینوں کھلوون دے۔ گھر جا یار، پر گھر جا۔ دھمی نور پیر دے ویلے نال آ جاندے، نیستی دا ماریا ہویا۔ نہ واجد ودا تے نہ چاچا ودا۔ میریاں تاں بھکھیاں نہ مرے۔ کھاؤ، کھاؤ، تسی تے رج کے کھاؤ۔ چل مائی نے۔ ہائے اللہ، ایڈی داڑھی رکھ تے شریف بنیا ودا اے۔ تے لڑائی واجد دی کریندا اے، پٹھے آپ دی مئیاں نوں چا تے پیندا ودا اے۔ دسنی آں جا تے۔ کے حال مائیے؟ ٹھیک ٹھاک، توں تینوں میں اک گل دسن آئی آں۔ جی۔ اے جیہڑے واجد تے ملنگی نہ لڑدے پئے ہن۔ ہاں جی۔ انہاں دے پٹھے چا تے آصف آریاں گائیاں نوں گھتدا پیا۔ میں آپ ویکھا اے۔ ہائے ہائے، ویکھ لے، ایڈا بھیڑا کریندے نے، ویکھ لے میرا سائیں کیڈا اوکھے پٹھے میں تے اودوں لک لک تے ویکھا اے۔ پتہ نہیں آدھے پٹھے چا تے انہاں دے تے آدھیاں گائیاں نوں لک لک تے ویکھدا پیا، کوئی ویکھ نہ لوے تے میں اونوں پتہ کوئی نہیں، میں ہی پچھوں کھلوتی ہاں۔ ایڈے بندے بے ایمان ہو گئے نا، ویکھ لا، انہاں نوں شہرت وی کائے نہیں بھئی اسی کریندے کی آں چا۔ آپاں اک کم کریے، آپاں واجد نوں تے ملنگی نوں جا تے دسنے آں۔ ہاں جی، چل۔ پٹھے چا تے گھتیندا پیا، اس توں پہلے دوبارہ آوے تے آپاں چلیے۔ جی، جا کے دسدے آں، اے کیہڑا کوئی چنگی گل ہے، کیہڑے کر رہے نا۔ ہاں وے کلو، اے کی کرن لگا بیٹھا؟ تھلے بہہ نا۔ ہاں۔ اے جیہڑے پاکستانی عوام ہے، ہاں۔ او انی تاں نہیں ہو گئی۔ اگلے دن اک بندہ ریڑھی دے اُتے آلو لا تے کھلا۔ ہاں۔ حالانکہ اوہدے ایڈے ایڈے آنے ہن، او ویہدا پیا بھئی آلو لا تے کھلا ہے۔ تے او پیا پچھے، ہیو، اے کی لئی ودا ہے؟ او کنجرا توں انا ہے، بھئی آلو لائی کھلا۔ توں نوں ویہدی پئی بھئی پھوکا مریندا پیا۔ وے کمینیا، توں تاں پھوکا مریندا پیا تے میں تینوں آکھیا بھئی اے کی رکھی بیٹھا ہے، دودھ رکھی بیٹھا، ہن میں ویکھ لیا، مینوں پتہ لگ ہی گیا۔ اچھا، کلو، تے کم آئی آں بہت ضروری۔ ہاں؟ پیسے نہ میرے کولوں منگدی۔ وے پیسے نہیں منگدی۔ ہیں؟ گل تاں پہلے میری پوری سن لا۔ میرا بھرا جیہڑا ہے نا، ہاں۔ او میری شادی کرو ہے باہر سندھ۔ اے بلا خدا دی، سندھ حیدرآباد۔ سندھ حیدرآباد۔ جنہاں دی سمجھ چائی نہیں ہوندی دلاں دی، اوہ سندھی نہیں ہوندے۔ جا نی دھیے راوی، نہ کوئی آوی نہ کوئی جاوی، میرا کم او ہو جاونا۔ ہاں۔ تے میں نا ہن بہوں پریشان ہاں۔ ہاں۔ چدالا، تینوں پریشان ہون والی کیہڑی گل ہے؟ ہاں۔ جیہدی شادی ہووے، او تاں خوشی توں دھرتا مریندا ہے، اڈ اڈ تے آوندا۔ وے، وے، میری پہلے گل سمجھ، ذات تل پوی۔ ہاں۔ اتھوں نا میرا بھرا، ہاں۔ کسے مطلب نال رشتہ کریندا پیا، آہندا وی میری بہن اُدھر لگی جاوے، ہاں۔ تے میرا او مطلب پورا ہو جاوے۔ تے توں ہی تے شادی کرنی نہیں ہو۔ ہیں؟ توں ہی شادی کرنی نہیں؟ ہاں، کرنی تاں ہے، میں تاں بہوں رتھاں وی لئی کھلاں۔ ہاں۔ پیراں فقیراں دے سلام وی بڑے منی کھلاں۔ ہاں۔ تے آئے وچ جیہڑے رشتے کریندے نو، ہاں۔ انہاں کنجراں نوں وی بہوں پیسے دتی کھلاں۔ تے اینڈ موت تے آ تے جواب چا دیندے۔ ہن گل مک گئی۔ ہاں۔ تینوں آ تعویذ لوان دی ضرورت ہی کوئی نہیں ہے۔ تینوں ہن تعویذ لوان دی ضرورت کوئی نہیں، کہیں دے پیر نپن دی ضرورت کوئی نہیں، کہیں دی منت کرن دی کوئی نہیں ضرورت۔ اچھا۔ ہن تیرا بیٹھے بٹھایا کم ہو گیا۔ اے تاں ہو جاوے تاں یقین کر جا، میں تینوں پورا 1.5 کلو جلیب کھویساں۔ جلیبی تاں کھا ہی نہیں سکیندی ہن، پائیا اک ہی نہیں کھا سکیندی۔ میرا بھرا ادھوں لئوے 10 لکھ روپیہ۔ ہیں؟ 10 لکھ روپیہ۔ 10 لکھ روپیہ؟ ہاں، اگر او توں دے چھوڑے تاں اے سوہنی سوڈی بنی ٹھنی تیرے گھر آ ویسی۔ اے 10 لکھ والا تاں بڑا بھیڑا، دوآ تاں مینوں بہوں پسند آیا سلا۔ اے اللہ دا ناں مانا، ویکھ لے پیر نپی بیٹھی آں، ادوں مینوں بچا لا۔ 10 لکھ روپیہ دے چا کیویں نہ کیویں۔ تیری تاں ماشاء، تیری ویسے بلے بلے ہوندی، پر او 10 لکھ روپیہ کدھوں دیونا؟ ہیں؟ اے تاں سوچن والی گل ہے۔ نہیں، میں تیری خاطر کجھ وی کریساں۔ توں تاں آپ بڑا بھکھا ننگا ہویا۔ ہیں؟ تیری تاں خالی جیب رہندی ہے۔ او توں ویکھیں تاں سہی۔ ہاں۔ تیری تاں ہاں ہے نا؟ ہاں، میری ہاں ہے۔ ہیں؟ بس ہن جا۔ ہاں۔ بیر دے ہیٹھ منجی چھت لا۔ اچھا۔ سرہانا رکھ تے، ہاں۔ تے اُتے پتلا اتلا سٹ تے سیں جا۔ اچھا۔ تے میرے ناں دے دانے تڑیندی رہو۔ کی مطلب؟ مطلب میں 10 لکھ تے ساتھ رہنا۔ توں 10 لکھ روپیہ کڈھ تے میرے دل وچ توں وس گیا۔ ہیں؟ وس گیا۔ او نہ میں 10 لکھ وی لے لیں تے سندھیاں دے گھر وسدی پئی ہوویں، تے میں اجڑیا تے پجڑیا پیا ہوواں۔ جی، او جئی سوچ ہے، او جئی پھل ملدا ہے۔ ہلا ٹھیک ہے۔ ہن توں جا۔ چل ٹھیک ہے، ہن میں نپ کے اٹھا۔ چل۔ اے تے بڈھڑی ہوئی پئی، ہنے لا میں تینوں نپ تے اٹھائیندا۔ لگی، اگ لگی کمینیا۔ لمبراں دی ددے طرح لتاں تاں بڑیاں مرینی۔ کی آکھے؟ ہاں، او وی اینی اینی تر تے مریندی۔ سوانی دی جیہڑی عزت نہیں کریندا نا، او بندہ ہوندا ہی، مطلب ہن میں تینوں کی آکھاں۔ اچھا، ہن توں جا۔ لچا جیا نہ ہووے تاں۔ واہ میرے سوہنیا اللہ، سچ دلاں بنیاں ہوئیاں بھئی دیہاڑی دے وچ ہک ٹائم ہوندا ہے جدوں تاں دی وی سنی جاندی ہے۔ تے تلو دی اج توں دوپہری مسیت وچ سن لئی ہے۔ نہ انھی، نہ ٹانی، نہ لولھی ہے، نہ لنگڑی ہے۔ سنبھی سنداری ہوئی ہے۔ تلو اٹھی، ہن 10 لکھ دا انتظام کر، نہیں تے ایہہ تیرے ہتھوں اساں تھیا انج جاونی ہے جیویں تاں دلیل تولوں جاندا ای۔ اٹھیو تلو۔ سارا میرا کترا تاں خراب کیتے نے جناب دی، مر جا ککڑی۔ جٹ ہووے انشاءاللہ۔ ہاں چاچا۔ ہاں پتری۔ توں تاں نا بھئی واجد چا چا کے پٹھے گھدا ہے۔ تے ایہہ تے چھوہر میرے ول گئی ہے تے پئی آہندی ہے بھئی او تے ہک ہور ہے چھوہر، او گھدا ہے۔ کیہڑا ہور چھوہر ہے؟ آصف۔ آصف؟ ہاں جی۔ ہاں جی، میں آپ ویکھیا آصف پٹھے چا تے تہاڈے تے آدی مئیاں نوں گھدا۔ توں ساتھ الزام لائی رکھدا ہے۔ جیہڑا آصف آندا ہے نا، اوئے واجد، چاچے دا خیال کر، دی بانہہ لت بھج جاسی۔ کوئی نہیں چاچا، واجد کوئی نہیں پٹھے گھتیندا تے آصف چا تے چوری۔ اوئے واجد وی بے ایمان ہے تے آصف وی بے ایمان ہے، دوویں گھر بے ایماناں دے۔ اچھا۔ ہاں، مینوں پتہ ہے میرا پتر۔ تے چھوہرے مہندی لائی ونی ہے؟ ہاں جی، میں ویسے دل ہو گئی۔ میں کہا مہندی لائی ونی ہے، واجد توں ہٹ کے کسے ہور نوں تاں نہ لے لیا۔ نہیں وے چاچا، تینوں پتہ تاں ہے میری واجد نال شادی ہوئی ہوئی، ہور کیندے نال کرنی ہے؟ اچھا جاؤ، جاؤ، اج میں مک لیساں اوہدے نال، ٹینشن نہ لو۔ ایہہ کھلوندا نہیں۔ ہاں، داڑھی والیا۔ میری رہی نا حیاتی، دوآ جیہڑا سلگی ہے نا چھوہر، عینکی، اوہدے کول میں پچھنا ہے، تے پچھنا میں واجو تیرے کول ہی ہے، جیہڑے میرے چوری پٹھے پیندے ہو، انشاءاللہ تہاڈی مجھی گائے نوں او پوے بن۔ او میری چوری پٹھے چوندے، میں غریب بندہ، میں وڈھ وڈھ کے مر گیا، تسی چوریاں کر کر کے مر گیا۔ در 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 واجو آ۔ ایہہ چوکھی مسیتاں پیا جاناں نماز پڑھنی ہے۔ دوئے تھیں جا کے پڑھدا میں نماز۔ کدوں نماز پڑھدا، جدوں سارے گھر وگ گیا؟ او لعنتی آ، او لعنتی آ۔ چاچا، خیر تے؟ سب کرے نا۔ تے ڈھوراں دے پٹھے چوری چا چا کے اپنے نوں سٹنا، او جناب دے ماریا۔ او لعنتی آ، بے غیرتا۔ چاچا، کے پٹھے تے کی ہو گئے؟ میرے پٹھے، میرے۔ او چا کے توں سٹنا اپنے ڈھوراں نوں۔ توبہ، توبہ، استغفار، توبہ۔ چاچا، ماہ رمضان، ایڈا وڈا میں تے الزام پہلے۔ کوڑ، کوڑ۔ او تے ایتھے مرکھت بولیندا پیا، مرکھت۔ کیہڑا مرکھت میں ایتھے بولدا پیا؟ او چھوہر نہیں جیہڑی گردو بولیندی ہے۔ گردو؟ او نکے جیہے قد والی۔ ہاں۔ او چاچا، امے دی چھوہر۔ امے دی پیو نوں شاباش ہے، ایہدی بہن لگدی ہے، تاں ہی پیا آندا۔ مینوں ہن سمجھ آئی ہے۔ او چاچے امے دی چھوہر، او نکڑی جئی اردو بولیندی ہے۔ او چاچا، کوڑ ماردی پئی، توبہ، توبہ۔ تینوں لگدا کہ میں کسے دی چوری کر خبردار۔ اوندے منہ تے چلیے۔ منہ تے کیا جانا ہے گل؟ کدائے نہیں سجن۔ آئے کھلوتی ہے نال مسیت۔ میرا پتر وال مسیت نوں تے مینوں تسلی ہو جاندی۔ ارے بھایا۔ ہک منٹ جے گل کردا، بزرگ بندہ ہے، اونوں میں ایویں تکلیف نہیں۔ چاچا، کوئی مسئلہ نہیں۔ باقی چاچا، تے ہک میں تینوں گل دساں، ماہ رمضان، مسیت ہے۔ ہن گوگلو بات کیا؟ ہن گوگلو گل سچی ہے۔ ہن میری گل سن چاچا۔ ہاں۔ آ ویندا پیا میرے ہتھ۔ ہاں۔ میتھوں ہن پٹھے نہ ہوندے۔ اس واسطے نا، میں او تیرے چا کے اپنے گھر چ ویندا، میرے ذمے لگے تے چاچا مینوں معاف کر دے، میتھوں غلطی ہو گئی ہے۔ تے مہربانی کر۔ او لعنتی آ، ایہہ گل مینوں اتھے چ دسی۔ او میرے تو پتہ نہیں کتنے پٹھے کھا گیا۔ او میں ایویں باجو نال کبڑیندا رہیا۔ چاچا، صرف توں گھت کے جاندا تے میں چا کے اپنے گھر چ ویندا۔ ہاں۔ او تاں میرے ڈھور انج ہو گئے جی، میں اللہ آکھدی۔ حاجی صاحب، میں جا کے ساریاں نوں دسینا۔ ہن ایہہ تے ادا نیڑے آوے نا، تے میں اپنا ڈرامہ شروع کر چھڈاں۔ ہیلو، السلام علیکم۔ ہاں، کتھے؟ او یار، ہن ٹائم ویکھ لا، جے دودھ خراب ہو گیا تاں مڑ توں آکھنا ہے بھئی ایہہ دودھ میں لیندا نہیں۔ او دوپہری مڑ چوونی ہے بتری، مڑ نماشی چوونی ہے۔ ہاں، ہن اس دتے ای 10 کلو دودھ۔ تے 10 کلو دوپہراں نوں ہوونے، تے 10 ہی ہوونے شام دا۔ ہاں، 30 کلو دودھ آ تے چا یار، منٹ مار منٹ۔ کتھے کھلا ہے؟ ڈڈی والی پل تے۔ اچھا، سکوٹر پنچر ہو گیا۔ چلو ادا آن کر بھاؤ، میں تاں تیرے انتظار تے بیٹھا۔ او تلے خان، ودا ہے؟ ہاں، ودا۔ کی آ، ادوں لنگھ گیا وا؟ لنگھ گیا ہو رہا۔ اوئے ماں، اگلیاں وستاں نہیں، نہیں تاں نا، اس توں وڈیاں وڈیاں گدھاں۔ ہاں۔ دوروں بھج کے آونا، ترپ جاونا تے موڈھے تے دیا کٹا ہوونا۔ اچھا۔ بڑیاں وستاں۔ او لعنتی آ، نالا تے تیتھوں ٹپی نہ آیا، جدوں سندا تے دایا سے، تے تنا تے وچ توں لڑھدا آیا ہے، تے دادو آیا ساتھ ہاتھی دوں ٹپنے۔ او پیر تلکیا، ہیں؟ پیر تلکیا۔ سارنگ ممان تاں نہیں؟ ہاں۔ او میرے نال ہو۔ ہاں۔ بندے اگوں ساتھ۔ ہاں۔ اس واری، ہیلو۔ او یار، تینوں 70 واری آکھیا بھئی ایہہ بتری میں نہیں ویچنی، ایہہ یوتے دی بتری ہے۔ ہن فلائٹاں ہی بند ہن، نویں بتری اودوں آمدی تاں ہی نہیں پئی۔ ہاں، ہن نہ فون کریں۔ اوئے ہوئے، سنا بیلیا توں۔ ہاں؟ دربار دی سنا، کیویں آیا؟ ایویں لگیا منہ، تیرے نال اک صلاح کروں ہاں۔ ہاں۔ بھئی، مجھ ویچوں ہاں۔ ہیں؟ مجھ ویچوں ہاں۔ تے ویچو پئے۔ کتنا دودھ ہے مجھ دا؟ 5 کلو۔ اے بلا خدا دی، 5 کلو اٹھارہ۔ آہ ویکھ لا کرماں والی، اے لمیاں تھناں والی۔ 30 کلو ڈیلی دا دودھ ہے۔ 10 کلو دھمی، 10 کلو دوپہری تے 10 کلو نماشی۔ اے پر گاں ول اشارہ پیا کردا کہ بکری؟ آئے بچری والا ویہندا پیا ہے۔ اے یوتے چ لین۔ ایں کر کھاں۔ ہاں۔ اے دعا انج کر، توں اے بکری مینوں دے۔ بس کر، بکری مینوں دے، مینوں تاں چبل جاتا۔ نہیں۔ تیرے تے نہیں چدلا دے تے سائے آئیاں نو۔ تیرا دل ہوسی مجھ لے لواں، بکری دے چھڈاں۔ واہ۔ اچھا، اچھا۔ چلو لے لے مجھ۔ مجھ لے لے۔ مجھ ودھ توں ودھ ہوئے تے 5 لکھ دی ہو جاسی۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ تے 5 کلو اٹھ بھاری دودھ دیندی پئی۔ تے ایہہ 30 کلو دیہاڑی دا دیندی پئی، میں چا ڈالاں۔ کٹا وی ہئی نال اوہدا۔ ہیں؟ کٹا وی ہئی۔ اوئے اللہ دیا بندیا، ادھے ہک بندہ مینوں 5 لکھ روپیہ۔ اچھا، لئی کدوں ہئی؟ یوتے چوں، تینوں دسیندا تاں پیا۔ ایتھے دے نال دی پاکستان وچ بتری ہے تاں ہی نا۔ اچھا۔ اوئے بھرا وی تاں ہے نا۔ ہیں؟ بھرا وی تاں ہے۔ بھرا تاں ہاں اسی۔ بہرحال کاروبار بیلیا۔ تے مجھ آہندا پیا تے نال کٹا وی آہندا پیا۔ نہ، 4 لکھ روپیہ تے باقی او مجھ تے کٹا۔ صلاح کر لا۔ ہن تیڑا ہے بھائی، ہک تاں انہاں فون نہ سنی۔ ہک واری اٹھ۔ ہیلو۔ ہاں، پیسے دا انتظام ہو گیا نے۔ چلو مڑ آ جاؤ، 10 لکھ دے جاؤ۔ کٹی، کٹی، کٹی۔ ہاں۔ کٹی۔ میری گاں نہیں گوری۔ ہاں۔ او وی۔ ہاں۔ تے مجھ وی تے کٹا وی۔ او میں تاں آکھیا توں میری مجھ وی لے لا، دوری داں وی لے لا تے نال ماں وی لے لا۔ پر توں تاں انہاں دو چیزاں تے۔ میری ماں مر گئی ہوئی ہے، او میں تینوں کدوں دیونی ہے؟ اچھا، گل سنو۔ اے میں دے۔ چلو ٹھیک ہے، پیسے دا انتظام کر، اٹھاؤ تھا۔ پیسے میں تینوں کدوں دیونے؟ ہیں؟ اک مجھ، ہاں۔ اوہدے تھلے کٹا ہے، تے گوری گاں، او چھڈ کے تینوں تے دیونی ہوئی۔ جس ویلے توں اپنے قلعے تے بن آئے، تیری میں لے کے وگ جاونی۔ او جدوں توں مینوں دو دیندا پیا تے میں ہک توں تے ترے کراں، ہیں؟ ترے۔ ترے؟ ہاں۔ ہاں، بس ٹھیک ہے۔ تینوں میں ترے دیواں۔ بس ٹھیک ہے۔ ہن انج ہے۔ ہاں۔ جا۔ جا۔ میں مڑاونی کوئی نہیں۔ او یار، توں ساڈے تیریاں مڑائیاں ہوئیاں، مینوں پتہ نہیں۔ چل۔ آ تیری لے گیو، میں کوئی نوں دیونی۔ او تسی بہوں ضدی ہو، تیری ماسی مر گئی آ، تے اتھے اودے ہی مر جاوے، مڑاونی نہیں۔ بہوں غیرت مند بندے ہو۔ انجے، ہن جا۔ نہیں، بکری دی گل کی۔ آہ جا۔ او جویں آہندے سے نکے ہوندے، آٹا باٹا، 100 روپیہ، گڑ دی روڑی، نال ہی ہونا۔ ہاں، جا۔ اگاں کسے نہ دیویں۔ ہیں؟ تیرے پیو او ہن اے تیری گل سن، تیرے پیو ترے گھراں نوں آکھ کے نا چوتھے نوں دے سٹی آ، اے گل نہ سن، نہیں، نہیں، لئی آواں تیرے تھاں۔ لعنتی کالے منہ والیا، لایو بتری اے۔ 70,000 دی بتری، اس کالے منہ والے نوں میں 10 لکھ چ اس ہتھیا جڑی اے۔ نورے نوں تسیں دی آل میں وی نہیں پرنیون دیونا، اے تاں مینوں پتہ ہے نا۔ بھئی اس بالٹی دے وچ چھڑاونے رسے ہن لعنتی آ۔ کرماں والی، توں ہن میرے کول پرانی اے۔ جا اگلے جہان۔ چلو چنگا ہے، ویلے دا کم مک جاسی نا، شامی ٹینشن تاں نہ ہوسی نا۔ ختم دماغ ویلے۔ کے حال ہے نور؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ توں سنا شبو؟ میں ٹھیک ودی آں، توں سنا نور، توں ٹھیک ہے؟ میں تاں تینوں صبح دا ویندی ودی آں، توں کی کروں اج؟ کدے توں چاول پکا رہی ہے، کدے توں سالن بنا رہی ہے، حلوہ بنا رہی ہے، کے ہویا تینوں؟ کوئی مہمان آندے پین کے؟ نہیں، نہیں، مہمان کوئی نہیں آندے پئے۔ اے میں اپنی امی دا تے میں اپنے ابو دا ختم دیویندی پئی آں۔ میں آکھیا چلو شام ویلے دیواونا تے ہن جلدی دیوا چھڑیساں، شامی ٹینشن نہ ہوسی۔ ہاں، ہور کوئی مسئلہ ہی کوئی نہیں۔ میں آکھیا ویلے دا کم ختم، تے توں سنا؟ میں ٹھیک، بس میں ایویں لنگھدی پئی آں سو گلی دے وچ، میں آکھیا نور نوں جا تے ویکھ لواں۔ صبح دی خوشبوواں آندیاں پئیاں ہن، کدے حلوے دی، کدے کھیر دی، تاں واسطے میں آئی آں پچھن واسطے۔ چلو خوشبو آندی پئی آئی نا، تے جس ٹائم اے سارا کجھ ہو جاسی نا تیار، تے جلے ختم دپ گیا آ، تے توں وی کھا لویں۔ چلو کوئی گل نہیں، مینوں تھوڑی جہی کولی چ پا دیویں، میں آدے گھر والے واسطے لے جاساں، ٹھیک ہے؟ بڑی سیانی ہے، ہیں؟ اپنے سائیں واسطے پہلے منگی بیٹھی ہے، ہیں؟ چلو اوہدے واسطے ہی لے جاویں، او وی ساڈا بھرا ہے، توں بے فکر ہو جا، ٹھیک ہے؟ کس لیے مہمان آمسن؟ مہمان نہیں آونے۔ کون آندا پیا؟ میں تینوں آکھیا ختم دیویندی پئی آں۔ ختم دیویندی پئی ہے، میرے کوں بھل جاندا ہے بار بار، کے کراں؟ ہن میرا دل کردا میں رات نوں پنج چھ بداماں بھگو تے رکھساں تے کھادا کرساں۔ گلاں بھل جاندیاں نیں۔ بدام کھادے کر، مت گلاں کوئی نہیں بھلنیاں، نالے تیری صحت ہی ہو جائی، توں گلاں بھلنیاں ہی بھلنیاں۔ ہسدی گئی۔ تے آ گئی کر، ہتھاں پیراں تے مہندی کوئی نہیں لگی ہوئی۔ کوئی نہیں، مہندی لاونی ہے۔ ہاں، مہندی لاونی ہے، آ گئی کر، کوئی نہیں، میرا اتنا گھر دور۔ چلو، میں چلنی آں، جس ویلے پک جاون تے سد ماریں چا، تے میں آ جاساں سائیں نوں دس تے، ٹھیک ہے؟ چلو، ٹھیک ہے۔ ٹھیک ہو۔ کملی نہ ہووے تاں۔ شودی شہروں پرنی کے آئی ہوئی ہے، اس وجہ توں شودی پریشان ہے۔ ہن پنجابی بول نہیں سکدی۔ خیر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تیرا منگیندا آیا تھلے۔ وے کیڑا منگیندا؟ ہیں؟ کیڑا منگیندا؟ تیرا منگیندا؟ ہاں۔ او ساتھیا، میں تیری تھاں تے قربانیاں دیندا وتاں، تے توں آکھیں تیرا منگیندا۔ واہ۔ مبارک تھئی۔ خیر۔ ہن توں سندھ نوں جا سدی تے نہ تھیا نا، 10 لکھ دا انتظام کر لیساں۔ ہاں۔ میں کر لے۔ ہاں۔ ہیں؟ ہاں، ہو گئی۔ ہاں، 10 لکھ دا انتظام ہو جائے۔ جا تے ویکھ میرے تلے دے اُتے ہک مجھ، اچھا۔ ہک داند تے ہک مجھ دا بچہ۔ اچھا۔ او کٹا۔ ہاں۔ او تھلے نوں 10 لکھ روپیہ مُل لا دے۔ ہلا ایہہ دس، ہاں۔ ایہہ سندھ والے پاسے توں کیوں نہ پرنی دی؟ رولا تے یا نندر توڑا ہا یا تی رولا؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہہ گلاں نہ پچھ۔ ہاں۔ جے پچھ ہی لئیاں نیں تاں ہن سن۔ ہاں۔ دل تے ذرا ہتھ رکھ۔ ہاں؟ دل تے ذرا ہتھ رکھ۔ میں ادھر، ایتھے دل نہیں ہوندا۔ ہور دل کتھے ہوندا ہے؟ دل ایہہ اتھے ہے۔ ہاں۔ تے دل کیڑا تے چ ہوندا؟ اگ لگی تاں سینے چ ہوندا ہے۔ ایہہ ایتھے ہوندا، ایتھے ہوندا دل۔ ایتھے تاں ابا دسیندا ہے، ہوندا گردہ۔ گردہ ایتھے ہوندا ہے، ابا دسیندا، ابا تیرا بڑا ڈاکٹر آہی۔ ہاں، دس۔ او اس وجہ توں اودے نال پرنیندی، او 80 سال دا بڈھا۔ اے بلا خدا دی، او نندر تے تیرے پیو تے دادا تے پڑدادے دی عمر دا۔ ہاں۔ اس وجہ توں نہ پرنیندی، میں آکھیا کیویں نہ کیویں ادوں میری جان۔ چل ہن اج توں پچھے ٹوپی والا برقع ہووے تیرا۔ ہاں۔ وچوں او جالیاں جیاں دی اکھیں تیریاں دسن۔ اچھا۔ ڈٹیاں تائیں تیرا بالکل برقع ہونا چاہیدا۔ ضرور باہر لت رکھیسیں۔ میں ڈونڈا مار تے تے ساتھ تیری لت بھن چھڈیساں۔ وے، اجے میں اپنے گھر بیٹھی ہاں۔ ہن شروع ہویا بیٹھا۔ چلو، رہو مڑ اپنے گھر، بڈھا نال جا مڑ۔ نہ، نہ، نہ۔ آس جیویں توں آکھنا ہے، انج ہوونا۔ جیویں توں آکھنا ہے، انج ہوونا ہے۔ میں تیرے سر دا سائیں ہاں۔ میں خدا تیرا۔ میں تیرے سر او، توں میرے سر دا نہیں، میں۔ ہاں، توں میرے سر دا سائیں۔ ہاں۔ ٹھیک ہے۔ ہن میں جاندا پیا۔ ہاں۔ تے اج توں بعد، ہاں، کسے اواڈھی دواڈھی ول میں تینوں نہ ویکھاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ بھرا وی سڈ ماری اچیا بلارا تیرے تاں خبردار میں کسے دی عزت ہاں۔ ٹھیک ہے۔ ہاں۔ ایویں آکھساں۔ میں جاندا پیا۔ جا۔ ہتھ نہ لاویں۔ اے پھٹ ویندا ای۔ ہیں؟ پھٹ ویندا ای۔ چل۔ پھٹ ویندا؟ ہاں۔ اچھا۔ ایدوں نکل جاواں؟ ایدوں نکل جا۔ انشاءاللہ تینوں پون کتے۔ او خدا تینوں غرق کرے، کیڈا منہ چا کے منگیتر آں، منگیتر آں۔ ہیں؟ توں ہک ایویں پیسے میری تلی تے رکھ، بعد میں ویکھساں کیڑا منگیتر تے کون منگیتر ہے، توں ٹینشن نہ لے۔ تے آؤں بگلے دے کیوں لڑدے پئے آ واجد؟ تاں میں کو حالات ہے، پٹھے میں کرنے۔ بڑیا نہ لڑیا کیتے کرو۔ کیویں نہ لڑیے میرا پھر؟ نکا ہویا، ہاں۔ او بڑیا گل سنے نا، جو ہر کم او کریندے نے زورو واری دا۔ میں پٹھے گھت آونے، انہاں اپنے زوراں نوں گھت چل، پر او دا ہی قصور کوئی نہ ہو۔ او چھوہر دوآ ہی، او گھت لیندا ہی پٹھے۔ او میں آخری مینوں پتہ لگ گیا۔ میں مڑ لڑیاں۔ میرا بھرا آج زمانہ آئی۔ ہک او بھرا ودا ہے۔ ہاں، ہاں، وڈیا ہے۔ ایہہ کی؟ اوئے، کدوں لئی آئی؟ آ ساری زندگی توں دھپ تے چٹی کیتی۔ ملے رکھ رکھ، کتنا دودھ دینا دودھ تینوں؟ چون دینا۔ مڑ وی۔ 10 کلو دینا۔ کتنے ڈھور ہن نی؟ ڈھور سائے۔ آ بکری ویہندا پیا۔ ہاں۔ بکری تیری ودھ گئی مڑ۔ اے انگریزاں دے ملک چوں آئی ہے جہاز تے لدی کے۔ انگریزاں دے ملک چوں؟ 30 کلو شام تک ترے ٹائم ملدی۔ ہن دس۔ ہن راضی ہیں؟ تے تیری ماں کتنے دیندی بھلا؟ او تاں 7-8 کلو دے۔ اے 10 کلو دودھ ترے ڈھوراں چوں دیندا پیا۔ ترے چوں؟ مڑ دس جو پیا۔ ہن کی پیوں اے تلوں؟ اے کہیں دے کولے تے تلو والی نہیں۔ مشہور جو ہے تلو دی، ہاں۔ مڑ دوروں سی جا پڑے۔ ہاں، نہیں، اے تلو دی ہے تے میں تے 70,000 چ چکائی آئی۔ ہاں؟ چکائی۔ چکائی۔ نہیں، نہیں، اینوں مڑ ویکھو۔ اوئے، اوئے، مینوں پتہ آیا، مینوں پتہ، ہک تھن دا مارے ہویا ہے۔ ہک تھن وڈا ہے۔ 70,000 چ، آ ویکھ نا مارے۔ ہاں، مارے۔ 70,000 چ میں چکائی۔ ایہدے نال دو پھالی آلی۔ ہاں۔ اگلے دو پھالی رکھ لین تے تیری کتنی دتی نے؟ 10 لکھ چوں۔ اوئے حال۔ اوئے، تے میں ٹھگی گیا۔